وزیراعظم پاکستان عمران خان ہوراں نے کراچی دے سمندر وچوں ایشیا دے سب توں وڈے تیل تے گیس دے ذخیرے دریافت ہون دی نوید سنا دتی۔ اسلام آباد وچ صحافیاں نال گل بات کردیاں ہویاں وزیراعظم پاکستان دا آکھنا سی کہ قوم دعا کرے، کیونکہ ایہہ دریافت پاکستانی قوم دی تقدیر بدل سکدی اے۔ پاکستان دی سمندری حدود وچ دنیا دی سب توں وڈی تیل تے گیس لبھن آلی کمپنی ایگزون موبل، اٹلی دی کمپنی ENI، Pakistani company PPL تے ODGCL company مل کے کم کر رہی اے۔ ایس پراجیکٹ واسطے ایہناں کمپنیاں دے شیئرز وی برابر نیں۔ 10 کروڑ دی لاگت دے تخمینے نال شروع ہون والے ایس منصوبے وچ 5000 فٹ دی گہرائی تک ڈرلنگ کرن دا منصوبہ سی، پر غیر مصدقہ اطلاعات دے مطابق 4000 فٹ دی ڈرلنگ توں بعد ہی پریشر کک مل گئی اے، جیہدا مطلب اے کہ ایس توں اگے تیل تے گیس موجود اے۔ ماہرین دے مطابق ملن والے ذخائر اندازے توں بہت زیادہ نیں تے ہن پاکستان وی مستقبل قریب وچ امیر تے ترقی یافتہ ممالک دی صف وچ کھڑا ہون بارے سوچ سکدا اے۔